الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. بعد از حمد و صلوٰۃ، خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جیہڑے کلمات مبارکہ تلاوت کیتے نیں، انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے، اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي۔ اج میں تہاڈے واسطے تہاڈے دین نوں مکمل کر دتا ہے اور تہاڈے تے اپنی نعمت پوری کر دتی ہے۔ ورضيت لكم الإسلام دينا، تہاڈے واسطے اسلام نوں دین دے طور تے پسند کر لیا ہے۔ ایہہ آیہ کریمہ کس وقت اتری سی؟ حضرت سیدنا طارق بن شہاب رحمۃ اللہ علیہ آپ فرماندے نیں کہ یہودیاں نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نوں کہیا اک دفعہ، إنكم تقرؤون آية لو نزلت فينا لاتخذناها عيدا، کہ تسی اک ایسی آیت دی تلاوت کردے ہو، اگر اوہ آیت ساڈے کولے نازل ہوندی تے اسی اس آیت نوں جس دن نازل ہوئی سی، اس دن نوں عید دا دن بناندے۔ کیہڑا دن بناندے؟ عید دا دن بناندے۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا، إني لأعلم حيث أنزلت وأين أنزلت وأين رسول الله حين أنزلت يوم عرفة وإنا والله بعرفة۔ آپ فرمایا، میں چنگی طرح جاننا واں، اوہ آیت اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا کتھے نازل ہوئی ہے، کدن نازل ہوئی ہے۔ اور جدن اوہ عرفات دے دن نازل ہوئی ہے تے نبی کریم علیہ السلام کس جگہ تے تشریف فرما سن؟ آپ نے فرمایا، اللہ دی قسم ہے، اسی وی اس وقت میدان عرفات دے اندر موجود سی، اور میدان عرفات دے اندر حاجی 9 ذوالحج نوں جاندے نیں۔ عرفہ دا دن اسے نوں کہیا جاندا ہے، 9 ذوالحج۔ یعنی آپ نے دسیا ہے وے کہ 9 ذوالحج دا دن سی اسلامی لحاظ نال، اور میدان عرفات سی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام جس جگہ تے کھڑے سی، مینوں اوہ وی پتہ ہے، اور اسی وی اسے میدان دے اندر موجود سی۔ تے اوہ آیت ایہہ وے، جس وقت آپ نے ایہہ کہیا تے اوہ یہودی لوگ خاموش ہو گئے۔ انہاں نوں تے پتہ ہے، یعنی 9 ذوالحج نوں، جنہوں یوم عرفہ کہیا جاندا ہے، اس دن کیہڑے کیہڑے کم ہوئے نیں، کے کے معاملہ ہویا وے۔ حضرت سیدہ ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ فرماندیاں نیں، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، ما من يوم أكثر من أن يعتق الله عز وجل فيه عبدا من النار من يوم عرفة۔ اللہ کریم یوم عرفہ توں زیادہ کسے ہور دیہاڑے بندیاں نوں جہنم دی اگ توں آزاد نہیں کردا جتنے اس دن آزاد کردا ہے۔ اور یوم عرفہ دسیا 9 ذوالحج نوں کہیا جاندا ہے۔ اور یوم عرفہ ایہہ دعاواں واسطے بہترین دن اے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، خير الدعاء دعاء يوم عرفة، سب نالوں بہترین دعا عرفہ دے دن دی دعا ہے۔ اور ایہہ جیہڑا 9 ذوالحج نوں روزہ رکھنا، اس دی کتنی فضیلت ہے۔ حضرت سیدنا ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نیں، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وے، صيام يوم عرفة أحتسب على الله أن يكفر السنة التي قبله والسنة التي بعده۔ عرفہ دے دن دا روزہ رکھن دی وجہ تیں میں اللہ دی بارگاہ وچوں امید رکھنا واں کہ اللہ کریم اس شخص دے جن نے یوم عرفہ نوں روزہ رکھیا وے، اوہدے پچھلے سال دے اور آون والے سال دے صغیرہ گناہ اللہ کریم معاف فرما دے گا۔ روزہ اک دن دا ہے تے 2 سالاں دے صغیرہ گناہ معاف ہو رہے نیں۔ اک پچھلے سال دا، اک آون والے سال دے۔ ایہہ برکت کیہدی اے؟ 9 ذوالحج نوں جیہڑا روزہ رکھیا گیا وے۔ اور اس دے نال نال کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نفلی روزیاں وچوں کیہڑا کیہڑا روزہ رکھدے سی؟ سنن ابی داؤد شریف دے اندر موجود ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ازواج مطہرات، یعنی آپ دیاں پاکیزہ بیویاں امہات المؤمنین، آپ فرماندیاں نیں، أن رسول الله صلى الله عليه وسلم كان يصوم تسعا من ذي الحجة ويوم عاشوراء وثلاثة أيام من كل شهر، أول اثنين من الشهر وخميس۔ آپ فرماندیاں نیں کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم 9 ذوالحج نوں روزہ رکھدے سی اور محرم دے دناں وچوں یوم عاشور دا آپ روزہ رکھدے سی۔ اور اک حدیث وچ فیر نبی کریم علیہ السلام خود فرمایا سی کہ آئندہ سال میں یہودیاں دی مخالفت کر کے یوم عاشور دا روزہ رکھاں گا۔ یعنی یہودی صرف 10 نوں رکھدے سن محرم نوں، تے میں آئندہ سال مخالفت کراں گا۔ مخالفت تاں بندی ہے، 9 محرم اور 10 محرم دا اکٹھا رکھیا جائے یا 10 تے 11 دا اکٹھا رکھ لیا جائے۔ یہودی اک رکھدے نیں تے مخالفت انج ہے کہ تسی دو رکھو۔ اور اگے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام ہر مہینے نوں تن دناں دے روزے رکھدے سی۔ اوہ تن دناں دے روزیاں نوں ایام بیض کہیا جاندا ہے، یعنی ایام بیض 13، 14، 15، ہر اسلامی مہینے دی جیہڑی تاریخ ہوئے گی، اوہنوں ایام بیض کہیا جاندا ہے۔ اور اس توں علاوہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام ہر مہینے اسلامی دے پہلے سوموار اور جمعرات نوں وی باقاعدہ روزہ رکھدے سی۔ یعنی دسن دا مقصد ہے کہ ایہہ جیہڑا روزہ ہے 9 ذوالحج دا، عرفہ والے دن دا، ایہہ اپنے کولوں نہیں بنایا گیا، بلکہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی سنت مبارکہ ہے، آپ دا معمول مبارک ہوندا سی۔ اس دی اتباع وچ اج وی اگر امتی روزہ رکھے گا تے اوہنوں اوہی ثواب ملے گا جیہڑا حدیث پاک وچ ذکر کر دتا گیا وے۔ اللہ کریم سانوں یوم عرفہ نوں، اس نوں عظمت دے طور تے سمجھن دی توفیق نصیب فرمائے اور اس دے اندر نیکی بڑھ چڑھ کے کرن دی توفیق نصیب فرمائے۔ وما توفيقي إلا بالله۔